حضرت یوسف نے جدوں بھائیاں نو پہچانیا تے پوچھیا میرے بابا جان دا کے حال ہے تے بھائی کہندے نے کہ پوچھدے ہو جدوں دے جدا ہوئے ہو نا تے تہاڈا نام لے لے کے روندے رہندے نے ہن انہاں دی اکھاں دی بینائی وی چلی گئی ہے آپ نے فرمایا تسی پتر کیڑی گل دے سو علاج کیوں نہیں جے کرایا تے بھائی کہندے نے کوئی ڈاکٹر نہیں چھوڑیا کوئی دواخانہ نہیں چھوڑیا لیکن مرض وددا گیا جوں جوں دواواں دیندے گئے حضرت یوسف نے اپنے ابا جان دی بیماری دا جدوں احوال سنیا تے آپ دیاں پلکاں تے آنسو تیر آئے اپنی قمیض جڑی پائی سی او اتاری تھپ کے ہاتھ تے رکھ کے تے بھائیاں نو آکھیا نیڑے آؤ اے میری قمیض لے جاؤ ایک باری بولو ذرا محبت دے نال سبحان اللہ ہائے ہائے گرامی قدر سامین و حاضرین حضرت یوسف نے روک کے تے قمیض تھپ کے تے ہاتھ رکھ کے فرمایا اے میری قمیض لے جاؤ میرے گرامی قدر سامعین اللہ دا قرآن پہ کہندا ہے اذهبوا بقمیصی ھذا اے نہیں فرمایا دھوبی نے سوٹ دھو کے تے ہینگر نال لٹکایا ہویا ہے بیوی نے استری کر کے بریف کیس دے اندر سجایا ہویا ہے تے درزی نے سی کے ہینگر نال لٹکایا ہویا ہے نہیں نہیں اذهبوا بقمیصی ھذا اے میری قمیض لے جاؤ القوہ علی وجہ ابی یأتی بصیرا بابا جان دیاں اکھاں تے پانا تہاڈا کم ہے نظر جانے خدا جانے میرے بھائیو اللہ دے نبیاں دے جسماں نال جڑی قمیضاں تے کپڑے لگ جان او نابینیاں دیاں اکھاں تے پا دتے جاون تے اللہ انہاں نو بینائیاں عطا فرما دیندا ہے حضرت سلطان العارفین سلطان بہو بیمار ہو گئے دائیں بائیں حکیم کوئی نہیں سی ایک کوئی حکیم سی جڑا ہندو مذہب نال تعلق رکھدا سی مرید آئے انہاں آکے جناب پیر صاحب بیمار نے تے تانوں بلا رہے نے آؤ تے انہاں نو دوا داریو کرو کیونکہ دارو کرنا بھی اللہ دے نبی دی سنت ہے ہندو حکیم کہندہ ہے میں کوئی نہیں جے جانا انہاں کیا کیوں نہیں جانا او کہندہ ہے میں سنے آئے جنہوں سلطان پاؤ ایک واری تک لوے نہ انہوں کلمہ پڑھنا پہندا لہذا میری ماں بھی ہندوانی میرا باپ بھی ہندو میں آخری عمر وچ اپنا عقیدہ نہ بدلنا چاہتا مریداں نے کہا چلو کوئی گل نہیں اکھاں بند کر کے نبض ویکھ لوے ہو تے جڑی پڑی دینی ہے دارو دی اتھے ہی دے دے ہو وہ کہندا نہیں نہیں میں پھر بھی کوئی نہیں جانا انہاں کہا کیوں نہیں جانا تو نے کہندا میں اس سنے جنوں سلطان باؤ ویکھ لوے انہوں بھی کلمہ پڑھنا پہندا جیڑا سلطان باؤ نو ویکھ لوے انہوں بھی کلمہ پڑھنا پہندا ہے تے جنوں بابا سلطان باؤ ویکھ لوے انہوں بھی کلمہ پڑھنا پہندا ہے گرامی قدر سامین ہندو نے انکار کیتا تے کہندا ہے اے نہ سمجھو میں کوئی چھوٹا حکیم ہاں اوے مینوں جاننے ہونا میں بہت بڑا حاذق تے ماہر حکیم ہاں اے ضروری نہیں کہ میں نبض چیک کر کے ہی دوائی دیواں بلکہ تسی مریض دا کرتا لے آؤ میں انہوں سن کے تے بیماری دس دیاں گا تے نالے دوائی بھی دے دیاں گا مریداں نے آکے حضور سلطان العارفین نو سارا ماجرہ سنایا تے آپ نو عرض کیتا قمیض دے دو ایتھے نہیں جے آندہ انکار کر گیا جے سلطان العارفین نے اپنی قمیض لائی تے ٹھپ کے تے ہاتھ رکھ کے مسکرا کے فرمایا گھبرانا نہیں جیڑا کم باہو کرنا ہے او کم باہو دی قمیض بھی کر جائے گی اور دنیا نے منظر ویکھیا کہ جدو قمیض ہندو حکیم دے سامنے آئی نا تے انہیں جو ہی ویکھیا نا تے زبان تے جاری ہو گیا لا الہ الا اللہ لا عرض کر رہے ہیں اللہ
اللہ دے نبیاں دے جسماں نال تے ولیاں دے جسماں نال لگیاں قمیضاں نوں وی اللہ اتنیاں شاناں عطا فرما دیندا ہے کہ او نابینیاں نوں بنا عطا کر دیندیاں نے۔ گرامی قدر سامعین، ایک بھائی کہندا ہے میں قمیض لے کے جاواں گا، انہاں آکھیا تیرا نام تے نہیں نے نہ لے آؤ، جیڑا مرضی لے جائے۔ اور رو کے کہندا ہے یاد کرو تواڈے خون دی بھری وی تے میں ہی کھڑی سی، بابا جان نو آکھیا سی اب پتر نو بھیڑیا کھا گیا اے میں خون آلود قمیض لے کے آیا۔ اس وقت ماڑیاں خبراں میں دتیاں سن، اج چنگیاں خبراں دا ویلا آ گیا ہے، اج بھی میرا دل کردا ہے میں ہی اگے ہو جاؤں۔ گرامی قدر سامعین، کتھے کنان تے کتھے مصر دا بازار، اتھوں بندہ قمیض لے کے چلیا تے حضرت یعقوب اپنے پوترے تے پوتریاں نال، اپنے دوترے تے دوتریاں نال گلاں پہ کردن۔ اچانک آپ نے گل بات مکا کے تے مصر ول منہ کر کے خشبوں سونیاں شروع کر دیتیاں۔ پوترے تے دوترے کہنے نے دادا نانا ایک پہ کر دیو۔ فرمایا لولا ان تفندون، اگر اے نہ سمجھو کہ بابا پٹنیوں لے گیا ہے تے اللہ دی قسم انی لا اجد ریح یوسف، اس دہاڑے یعقوب نبی نے ایک خبراں غیب سنا، یا اج پیارے یوسف والوں اے آئیاں ٹھنڈیاں ہواواں، ایتھے رک کے مینوں ایک فکرہ دین دیو نا کہ حضرت یعقوب نے معراج دی راتی میرے نبی پیچھے نماز پڑھیے، اور قرآن کہندا ہے کہ یعقوب مقتدی نے، اور مقتدی دی اگر شان ہے او کنان وچ بہ کے مصر چوں چلن والے کرتے دی خوشبو سنگ سکدا ہے، تے امامت دے مصلے تے کھڑے ہون والا امام مدینے وچ بہ کے یمن چوں اویسے کرنی دی خوشبو کیوں نہیں سنگ سکدا؟ یہ شان خدمتگاروں کی سردار کا عالم کیا ہوگا۔